عثمان غنی جویں کھینا ہے، علی المرتضی جویں کھینا ہے، اے عشرہ مبشرہ جویں اے سارے صحابہ کرام جویں اے ایمان کھینا ہے، تساں وی ایویں ایمان کھینا ہو۔ جڑے ویلے مر کے نو آکھیا ونجے اگوا دن قالو انؤمن کما آمن السفہاء، اے آدن کیا سا انجے ایمان کھینا ہوں جویں معاذ اللہ اے کم عقل لوگ ایمان کھینا ہے، جویں اے بے وقوف لوگ ایمان کھینا ہے، اساں بھی انجے ایمان کیا کھینا ہوں۔ جڑے ویلے صحابہ کرام دے اتے انہوں نے اے الزام لایا ہے، صحابہ کرام دے اتے جڑے ویلے حملہ کرن دی کوشش کی تھی ہے، اتو دفاع کر کے سب تو پہلے جے جواب دیتا ہے تا کائیں دیتا ہے؟ بولو۔ اللہ نے فرمایا میرا پیغمبر اے تیرے یارانو آدے پین، اے صحابہ کرام دے بارے جنجا دے پین، الا انہم هم السفہاء، اے پکی گلی وے مرکا اصل بے وقوف تے پاگل تائیے آپ ہیں، آدھے میرے محمد پاک تے یاران ہوئن، میرے محمد رسول اللہ دے یار تا اوئن، میرے محمد رسول اللہ دے ساتھی تا اوئن، جنہاں نے اپنا جان تے مال تے گھر تے بار تے ملک تے وطن سارا امن تے چمن تے کاروبار تے ساری دھن تے دولت سب کچھ جے لٹا دیتا ہے تا اللہ دی توحید پیچھے لٹا دیتا ہے، تے جے لٹایا ہے تا محمد رسول اللہ دی سنت تے سنگت پیچھے لٹا دیتا ہے، تے اے انہاں دے بارے جادن جو ایک کم عقل تے بے وقوف لوگ ہیں نا، اللہ نے اس واسطے فرمایا الا انہم هم السفہاء۔ اللہ نے دفاع کیتا کہ کوئی نہ؟ بولو شاباش، کیتا نا؟ اس وجہ واسطے عظمت صحابہ نو پہچان اللہ دے قرآن نال، محمد رسول اللہ دی سنگت صحبت دی معرفت پیدا کر اللہ دے قرآن دے ذریعے نال، محمد رسول اللہ دی صورت دیکھ لائے، محمد رسول اللہ دی احادیث ویک، محمد رسول اللہ دے واقعات ویک، وقت تے کو پتہ لگنا ہے جو محمد رسول اللہ دے یاراں دی عزت عظمت شان کی ہو جائیں ہے۔ اسے وجہ واسطے تا اللہ دے قرآن نے اعلان کیتا ہے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ اِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ، اللہ پاک فرماندے نے تا اوئن فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ، جڑے محمد رسول اللہ دے اتے ہاتھ رکھ کے بیعت کر رہی ہے، اپنی جان نشاور کرن دا وعدہ کر رہی ہے، اللہ فرماندے نے کائنات والے تو تا اندر دے حالات دا پتہ کوئی نہیں، دل دے حالات جان والے تساں تا کوئی نہیں، تو تا پتہ کوئی نہیں، مگر میں اللہ پاک اعلان کر کے تانوں پیا دسینا فعلم ما فی قلوبہم، اللہ جاندہ ہے جو انہاں دے دلان دے اندر کتنا خلوص بھریا کھلوتا ہے، تے کیویں نہ انہاں دے دلان دے اندر خلوص بھریا ہویا ہوئے، انہاں دے دلان دے اندر تائی ہو جیاں خلوص بھریا ہویا ہے۔ اللہ نے قرآن مقدس دے اندر اعلان کر کے فرمایا لیکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون۔ اللہ پاک فرما دینا کائنات والے ہو میرے محمد پاک تے یاراں دے اتے تنز نہ کیتا کرو، گلاں کر کے اپنے ایمان دا بیڑا نہ غرق کیتا کرو، کیوں؟ اس دی وجہ ہے کہ محمد رسول اللہ دے جڑے یار ہیں، محمد پاک تے جڑے ساتھی تے صحابی ہیں، اے اپنے پیغمبر دی سنگت تے صحبت دا چناؤ کیتا ہے تا کرن والا کون؟ بولو
اے اپنے پیغمبر کریم دی صحبت جڑی دتی پیغمبر نو اس دا انتخاب کیتا ہے تا کائیں کیتا ہے اے چنیا کائیں ہے وقت اللہ دے چناؤ دے اتے اعتراض کر دے آؤ پھر بندے دا ایمان سلامت رہ سکتا ہے کوئی آکھے جو صحابہ انج تے صحابہ اونج تے صحابہ کو فلانی غلطی ہوئی تے فلانی غلطی ہوئی اے صحابہ دیاں غلطیاں تے کیڑے کٹھن والا مسلمان ہو سکتا ہے اللہ اللہ کیونکہ اللہ فرماندے ہیں حبب الیکم الایمان مارکا تساں تا اوئی وے حبب الیکم الایمان تواڈے اندر ایمان محبوب ایمان جے تواڈے دلاں وچ پاتا ہے تا کائیں پاتا ہے وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ یہ توجہ کرائے اللہ فرماندے ہیں زَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ تواڈے واسطے ایمان نو محبوب بھی میں بنایا ہے پسند بھی میں کیتا ہے والس ایمان نو تواڈے دلاں دے اندر مزین کرن والا بھی کون ہے یہ کدے بارے اللہ نے فرمایا بولو اصحاب پیغمبر دے بارے فرمایا زینہ فی قلوبکم تواڈے دلاں دے اندر تواڈے دل دے ایک ایک انگ تے ایک ایک گھری دے اندر ایمان نو سوہنا کر کے ٹھہا دیتا ہے تے سجا دیتا ہے مزین کر دیتا ہے تا اللہ پاک نے آپ کر دیتا ہے زینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر تے کفر جڑا ہے نفاق تے کفر جڑا ہے اللہ پاک نے اس کفر نو نا پسند تواڈے کو کر کے دور تے پرم بھجا دیتا ہے تواڈے نیڑے بھی کفر تے فسوق کو اللہ پاک نے آمن دیتا کوئی نہیں کرہ الیکم الکفر والفسوق والعصیان فسق و فجور تے نافرمانیاں نو اللہ پاک نے تواڈے تو نا پسند کر کے دور کر دیتا ہے تے ایمان نو تواڈے دلاں دے اندر مزین کر دیتا ہے زینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان یہ اللہ نے کیتا کہ کوئی لہذا ایہو جی جماعت جڑی ہے وہ کامیاب ہے کہ کوئی اس واسطے اللہ نے فرمایا اولئک هم الفائزون اے انوے کامیاب اولئک هم الراشدون اے انوے ہدایت یافتہ کوئی ہدایت یافتہ گولنا چاہتا ہے تو محمد پاک تے یاراں نو ویکھ لوے اس واسطے میرا بھائی اپنا عقیدہ تے ایمان بنا صحابہ کرام دے ایمان دی طرح تے پھر ون کے تیرا ایمان مقبول بننا ہے وگرنہ لکھ وار کلمہ پڑھی رکھے تے ایمان دے دعوے کیتی رکھے نمازاں پڑھی رکھے حج تے زکاتاں دیتی رکھے تے عمرے کیتی رکھے بیت اللہ دے طواف کیتی رکھے نیکیاں تے صدقے تے خیراتاں تے روزے کیتی رکھے سب کچھ کردہ رہے جے ایمان انہیں کوئی نہیں جی میں معیار اللہ دے قرآن نے پیش کیتا ہے اللہ فرماندے ہیں پھر تیری ایک نیکی بھی میں اللہ نو قبول وقت اساں یو جی کوشش کیتی ہے کدے جو سارا ایمان یو جی بن ونجے جی میں صحابہ کرام دا ایمان آ چھڑی کوشش بھی اساں کیتی ہے کیونکہ اساں دیں اگر اساں کوشش کریں دے ہیں تو وقت برادری بھج دیئے وقت مولوی صاحب بڑی ساڑھے ناراض ہوں دیں ساڑھے پیر صاحب ناراض ہوئے سن ہاں شاہ صاحب بڑی ناراض ہوئے سن تو اس وجہ واسطے اساں کوشش ہی نہیں کی تھی تے اللہ نے تا آسان معاملہ پیش کیتا ہے کہ ہن تواڈے واسطے ایمان دا معیار تے کسوٹی جڑی ہے وہ میرے پیغمبر دے یاراں دا ایمان ہے
اونج دا ایمان چا بناؤ تے دنیا ہی کامیاب تے آخرت بھی کامیاب ہے۔ ہاں پھر اگر قرآن و حدیث نو ویکھو تو پھر پتہ چلدا ہے کہ صحابہ کرام دے ایمان نو اللہ نے معیار انہیں نہیں پیش کیتا، ایڈیاں قربانیاں دیتیاں صحابہ کرام نے، ایڈیاں قربانیاں دیتیاں جتھے تیری میری سوچ ہی کوئی نہیں جا سکتی۔ اللہ دے پاک پیغمبر بس منہ ہی چو گل کٹھن بس عمل ہو گیا ہے، اگاں سوچو بچار یا لمبی چوڑی دیر دی ضرورت۔ موقع یاد کر، اللہ دے رسول پاک خطبہ دے رہی ہیں، صحابی آ گئے، مسجد کلو اندر داخل ہون لگے، ایک پیر اندر رکھیا ہے تے ایک اجن بہ رہی، تاں جو پتہ لگ گئے اللہ دے پاک پیغمبر دی آواز مبارک کن دے اتے پائے گئی ہے، جو اللہ دے پیغمبر فرما رہی ہیں اجلس بہ ونجو یارا، کیا بہ ونج، یہ گل جو سنیے اسے جگہ دے اتے ایک پیر چوکھٹ دے اندر ہے تے دعا پیر بہر رکھیا ہویا ہے، اسے جگہ دے اتے بیٹھ گئے، دعا پیر چاہ کے بھی اندر کوئی نہیں رکھیا۔ کچھ دیر تو بعد اللہ دے پاک بعد پیغمبر محمد الرسول اللہ دی نظر پائے گئی ہے، اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہو اللہ دا بندہ خیر تہے جو ایڈا اوکھا ہو کے کیوں بیٹھا ہے، میری محفل تے مجلس دے اندر بھی بیٹھا ہے، ایڈا اوکھا ہو کے کیوں بیٹھا ہے، ایک پیر اندر رکھیا ہویا ہے تے دعا پیر رکھیا ہویا ہے۔ اگو جواب دے اندر آکھیا اللہ دے پاک پیغمبر جی اللہ پاک تے ڈر دی وجہ کولوں میں جی کر کے بیٹھا ہویا جی کے گل ہے، آکھے میں جڑے ویلے اندر داخل ہون لگا یا ایک پیر چاہ کے انجے اندر ٹکا میں لگا تاں جو تواڈی آواز مبارک میرے کناں دے اتے پائے گئی ہے جو تسا فرمایا ہے اجلس بہ ون، اس واسطے جدہ تواڈی آواز مقدس میرے کناں دے اتے پائی ہے میرے دل نے آکھیا اللہ دا بندہ جے دعا پیر چاہندا ہے تے چاہ کے وت اندر رکھے تے اندروں ون کے باویں، ہو سکدا ہے محمد پاک دے فرمان دے منن دے اندر متا دیر ہو ونجے، متا محمد پاک دا دل دکھ ونجے تے دن قیامت دے اللہ پاک میرے کولو چا پوچھے جو میرے پیغمبر جو تے کو فرمایا اجلس بہ ون تو ود وی پیر اگا چاہ کے ٹرداری آئے تینج کیوں کی تئی، اللہ دا ڈر میرے اتے غالب آ گیا ہے جو محمد پاک دی کی تئی کوئی بید بھی نہ ہو ونجے، اس وجہ واسطے اسے جگہ دے اتے میں بہ گیا۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا او اللہ دا بندہ اللہ پاک دیاں رحمتاں ون تیرے اتے، میں تے کو تا نہیں آکھیا میں تا کہیں ہور بندے نو آکھیا ہے اللہ دے پاک پیغمبر جی، پر میں ڈٹھا تا کوئی نہیں جو تسا کے کو آکھیا ہے، ٹردا تا میں آندا ہم جڑے ویلے آواز میں سنیے میں خیال کیتا جو تسا میں کو فرمایا ہے میں تا اس واسطے بہ گیا۔ کوئی ہے توجہ؟ ہن ایہو جیاں ایمان بناون دی تو اساں چلو کم از کم کوشش تا کروں، کرنی چاہیے ہے کہ کوئی یا کوئی نہیں ضرورت، چھڑی ہو جائیں کوشش تا کروں، اگو والا اسباب پیدا کرن والا، اگو ساڈی کوشش نو کامیاب بناون والا کون ہے؟ اس واسطے محمد رسول اللہ دے یاران دی معرفت تے پہچان پیدا کر اللہ دے قرآن نال، اے ذوق پیدا کر اللہ دے قرآن نال۔ اللہ دا قرآن اسے وجہ واسطے اعلان کر کے آدھا ہے محمد رسول اللہ، محمد پاک آنکھو چا صلی اللہ علیہ وسلم تسلیما کثیرا کثیرا، سچے دل نال جڑا بندہ ایک دفعہ ہی چھڑا صلی اللہ علیہ وسلم چاہ کے، ایک روایت دے مطابق 80 سال دی نفلی عبادت تو ہی زیادہ ثواب دیندا ہے اللہ پاک، ایک دفعہ چھڑا اس مختصر درود شریف محمد الرسول اللہ دے اتے بھیجن دا اللہ اتنا ثواب دیندا ہے۔ اس وقت آنکھو چا صلی اللہ علیہ وسلم، اللہ
اللہ دے پاک باز پیغمبر دے بارے اللہ دا قرآن آتا ہے او کائنات والے ہو محمد پاک صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول اللہ دے سچے رسول انوے پائے تے والنال دے نال اللہ نے فرمایا والذین ماہو توجہ کرائے اگو اللہ نے اج نہیں آکھیا جو محمد الرسول اللہ تے جڑے ایمان گھنون والے نہیں اللہ نے وہ گل ہی کائی نہیں کی تھی بلکہ اللہ نے فرمایا والذین معہو تے جڑے محمد پاک دے کٹھے آئیں دن نو بھی کٹھے تے رات نو بھی کٹھے جنگ وچ بھی کٹھے تے سفر دے اندر بھی کٹھے جڑے ہر وقت محمد پاک دی مومنت تے ساتھ دے نال ٹردے پین ایمان نو مقدم رکھ کے اللہ فرماندے ہیں والذین معہو او کیو جن اللہ فرماندے ہیں سن لو اشداء علی الکفار اللہ پاک فرماندے ہیں میرے پاک پیغمبر دے یار جڑے او کافران دے اتے بہوں سختن علماء تو پوچھو اشداء علی الکفار صرف سخت نہیں بلکہ کیا ہے بولو اشداء علی الکفار جتھے مومن تے موحد دا معاملہ آونجے جتھے توحید تے شرک دا معاملہ آونجے اتھے اللہ دا قرآن آدھا ہے بہت زیادہ سخت ہے نا بھامیں جیو جیاں تعلق بھی کیوں نہ ہوئے جیو جی قربت رشتہ داری بھی کیوں نہ ہوئے مگر جتھے اللہ دی توحید دی گل آوے جتھے محمد الرسول اللہ دی سنت دی گل آوے اتھے وہ انجوے کھلوتے ہوندے ہیں جو انج محسوس ہوندہ ایک پل دے بھی انہ دے سوہیں کوئی نہیں اتنا سختن کافران دے بارے اشداء علی الکفار یہ اللہ دے قرآن نے سچ آکھیا ہے وقت صحابہ دا ایمان میں یار ہے کہ کوئی نہیں ہاں اگلی گل ہی سن لو تو پھر فیصلہ کرائے اللہ پاک نے فرمایا رحماء بینہم کافران واسطے تبوں سختن تے آپس دے اندر کیویں رحماء بینہم آپس دے اندر نری نرمی تے شفقت تے محبت تے مہربانی ونڈن والے رحماء بینہم اپنی زبان دے اندر آسان کر کے گل تانوں دساں گویا کہ قرآن پاک دا انداز پیا دسیندا ہے جو آپس دے اندر ایویں جویں کھنڈ تے کھیر ہوئے کھنڈ تے کھیر سمجھ دے ہو رحماء بینہم جویں کھنڈ کھیر رل ونجن آپس دے اندر تا ایک دوے کو جدا والا ہو سکتے ہیں بولو نہیں نہ ہو سکتے جویں او نہیں ہو سکتے محمد الرسول اللہ دے یار صحابہ کرام جڑے اے بھی آپس دے اندر ایویں آئے انہاں دی کوئی دشمنی کوئی نہیں آئے کوئی عداوت کوئی نہیں ہے آپس دے اندر رحماء بینہم تے ہون جڑا کہ نہیں صحابہ دے اندر اختلاف آ ہون اس دے بارے کیا آکھم ہے اللہ دا قرآن آکھے جو اے صحابہ آپس دے اندر کیویں رحماء بینہم تے وقت جڑا آکھے نہیں صحابہ وچ اختلاف آ وہ بندے دا پتر ہو سکتا ہے ہاں خیال کرو اس واسطے ایہو جے لوگاں تو بچ کے رہو جداں اللہ نے فرمایا جو رحماء بینہم تے جیڑا وقت صحابہ دا اختلاف بناوے گویا کہ اللہ دے قرآن دا منکر ہے کیا ہے وہ قرآن دا منکر کیوں اللہ نے جو آکھیا رحماء بینہم
اس واسطے کوئی جھگڑا تے کوئی اختلاف کوئی نہیں ہے۔ اللہ پاک فرماندے نے انہاں نوں ویکھنا ہے تے ویکھ لے، تراہم رکعن سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ میرے محمد پاک تے یاراں نوں ویکھسو تا اللہ پاک فرماندے نے یا تانوں اللہ پاک تے اگے جھکے ہوئے نظر آویں یا سجدے دے اندر نظر آویں یا قیام دے اندر نظر آویں یا رکوع دے اندر نظر آویں، نری عاجزی تے انکساری کر کے اپنے رب دے اگوں جھک جھک کے اللہ پاک کو مناون دی کوشش کر رہی ہے۔ حسین تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ کیوں جھک دین، کیوں سجدے کر دین، کیوں اللہ پاک تے اگے عاجزیاں کر دین؟ اس واسطے کر دین جو لوگ آکھن اے وی نمازاں پڑھن والے، اے وی سجدے کرن والا فلانا، اے وی اللہ دے اگے جھکن والا، کیا اس واسطے کر دین؟ اللہ نے فرمایا نہیں نہیں، کوئی نہ کوئی نہ، بلکہ کیوں انج کر دے ہیں؟ یبتغون فضلا من اللہ ورضوانا، صرف اور صرف اللہ پاک دا فضل تے اللہ پاک دی رضا گولن واسطے انج کر دین، دعا انہاں دا مقصد تے مطلب کوئی نہیں ہے۔ یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود۔ اللہ پاک فرماندے اے او آئین کہ چھڑا چہرہ بھی نہ دا چا ویکھیں تا تے کو پتہ لگ ویسی انہاں دے چہرے جڑے نو منور آئین، انہاں دے چہرے برونق آئین، اس واسطے تو ویکھ سے تا چہرے کو لوئی تے کو پتہ لگ ویسی سیماہم فی وجوہہم من اثر السجود۔ اللہ پاک تے اگو جھکن تے سجدے کرن دی وجہ کولوں، اس عاجزی تے انکساری کرن دی وجہ کولوں چہرے دے اتے نور تے رونق تے روشنیاں موجود ہونیاں۔ اللہ دا قرآن آدا ہے، اس دا اے مطلب کوئی نہیں ہے کہ چہرے دے اتے تے پیشانی دے اتے مصنوعی طریقے نال متھے کو رگڑ رگڑ دے اتے محراب متھے تے پائے ونجے، اے مراد نہیں، اے نہیں، وہ ایمان والی نورانیت مراد ہے، وہ چہرے تو نظر آن دیئے، اے ہوئے تے بھویں نہ ہوئے، اس دی ضرورت کوئی نہیں۔ لوگ بازے شدے اسے کھاتے جو لگ گئے، نا نا اے نہیں، یہ تو پھر دنیا دا دکھلاوا ہو گیا، بلکہ وہ چہرے دی نورانیت ہے، وہ سجدے ہی ہو جائیں بازاؤ کوندے آئیں، وہی ہو جائیں خلوص والیاں عبادتاں ہوندیاں آئیں، اس دی وجہ کولوں چہرے دے وچوں بھی نور دیاں لاٹاں نکل دیاں آئیں۔ اس واسطے اللہ نے فرمایا سیماہم فی وجوہہم من اثر السجود۔ اللہ پاک صحیح عمل دی توفیق دے۔